اکھ نوں رکھیں شرم حیا وچ، جبھ نوں ذکر اذکار وچ رکھیں۔ واہ، واہ، واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت شکریہ۔ ماشاءاللہ۔ اکھ نوں رکھیں شرم حیا وچ، جبھ نوں ذکر اذکار وچ رکھیں۔ بھاویں بہوں بدکار ہائیں ربا، اپنی گین شمار وچ رکھیں۔ بھاویں بہوں بدکار ہائیں ربا، اپنی گین شمار وچ رکھیں۔ اور ڈوگھے بیلی دے ملاپ دے وسیلے، خدایا سانوں دیویں معافیاں۔ ڈوگھے بیلی دے ملاپ دے وسیلے۔ بہت شکریہ۔ بہت خوبصورت جی، کیا بات۔ ڈوگھے بیلی دے ملاپ دے وسیلے، بڑی دعا ہے جی۔ خدایا سانوں دیویں معافیاں۔ بہت خوبصورت جی۔ دو بولیاں انجم بھائی، ایہہ ایویں نویاں جہیاں، ایہہ اسے مناسبت نال، ویلے دی مناسبت نال ہن کہ گل ہے کائی مکے تے مدینے۔ واہ واہ۔ گل ہے کائی مکے تے مدینے۔ گل ہے کائی مکے تے مدینے تے ایویں نہیں جہان بھجدا۔ واہ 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 واہ۔ ہاں نہیں، گل ہے کائی، بہت شکریہ جی۔ واہ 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 واہ۔ بہت شکریہ۔ واہ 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 واہ۔ گل ہے کائی مکے تے مدینے تے ایویں نہیں جہان بھجدا۔ دوستو، بڑیاں خوبصورت گلاں ہر حوالے دے نال تساں سنیاں کہ ازلوں جد منظوری ہوندی، سوچ ادن کستوری ہوندی۔ ازلوں جد منظوری ہوندی، سوچ ادن کستوری ہوندی۔ اور چاٹاں جے تائیں عشق نہ مارے، نعت لطیف ادھوری ہوندی۔ واہ، واہ، واہ۔ چاٹاں جے تائیں عشق نہ مارے۔ بہت شکریہ جی۔ چاٹاں جے تائیں عشق نہ مارے، نعت لطیف ادھوری ہوندی۔ مینوں بڑی گل پسند آئی انجم صاحب دی کہ اتھے، جتھے کھانا کھادا، اتھے گل پئے کردے ہن کہ ہر دوست دا حق بندا ہے کہ مشاعرے اتنے ہی ہوندے یار، دو چار شعر کم از کم ہر مشاعرے تے اسیں دو چار شعر نویں پڑھے کریے۔ پرانے تاں پڑھنے ہی پڑھنے ہوندے نے، مڑو سامعین ہی فرمائش کر دیندے۔ شعر دو ترے میں نویں جے تہانوں سنائیندا پیاں۔ شعر ہے جی کہ ٹھڈیاں چھاواں نت نہیں رہنا۔ واہ، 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 واہ۔ ٹھڈیاں چھاواں نت نہیں رہنا۔ نت نہیں رہنا۔ نیک دعاواں نت نہیں رہنا۔ نت نہیں رہنا۔ ہائے، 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 ہائے۔ ٹھڈیاں چھاواں نت نہیں رہنا۔ واہ، واہ۔ نیک دعاواں نت نہیں رہنا۔ اور جنت لٹ لے پیریں ڈھہہ کے، ویکھیں ماواں نت نہیں رہنا۔ واہ، واہ، استاد، واہ۔ جنت لٹ لے پیریں ڈھہہ کے۔ واہ، استاد، واہ، واہ، استاد۔ جنت لٹ لے پیریں ڈھہہ کے، ویکھیں ماواں نت نہیں رہنا۔ نت نہیں رہنا۔ لمبڑ اس واسطے ہی نہ کریساں کہ میرے کجھ ہور دوستاں وی پڑھنی ہوسی تے میں وی انشاءاللہ پڑھنی ہے جی نماز۔ جس مناسبت نال اج دی ایہہ محفل چلدی رہی ہے، ڈھیر دوستاں، تھوڑیاں دوستاں اوہ دو ترے شعر سنے ہوسن تے ڈھیر دوستاں کوئی نہیں سنے۔ میرا دل ہے کہ میں دو ترے شعر ناصر واسطے وی پڑھاں۔ حسنات خان، کہ پر نہیں رہے کیویں اڈاں، اڈاری میں کھڑا بیٹھاں۔ پر نہیں رہے، انجے 2 منٹ، میں ترے شعر صرف پڑھنے۔ پر نہیں رہے کیویں اڈاں، اڈاری میں کھڑا بیٹھاں۔ تے بڈن دا وی ہول اے، منہ سنداری میں کھڑا بیٹھاں۔ تے بڈن دا وی، بہت مہربانی، بہت مہربانی۔ پر نہیں رہے، ایہہ بندے ہن محترم۔ پر نہیں رہے کیویں اڈاں، اڈاری میں کھڑا بیٹھاں۔ تے اڈن دا وی ہول اے، منہ سنداری میں کھڑا بیٹھاں۔ ایہہ جہان آہدا اے جو ہسیا کر، میں ہساں تاں کیویں ہساں؟ جہان آہدا اے جو ہسیا کر، میں ہساں تاں کیویں ہساں؟ لطیف اچیاں خیالاں دا لکھاری میں کھڑا بیٹھاں۔ جہان آہدا اے جو ہسیا کر، جہان آہدا اے جو ہسیا کر، میں ہساں تاں کیویں ہساں؟ لطیف اچیاں خیالاں دا لکھاری میں کھڑا بیٹھاں۔ جی سائیں۔ بسم اللہ۔ ہک ہور شعر سماعت فرمائیسو کہ سوچاں دے سمندر دا کنارہ گول دیوو ہاں۔ واہ، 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 واہ۔ سوچاں دے سمندر دا کنارہ۔ مہربانی بھائی۔ سوچاں دے سمندر دا کنارہ گول دیوو ہاں۔ ادب دی ٹیک بھج گئی ہے، سہارا گول دیوو ہاں۔ ادب دی ٹیک بھج گئی ہے۔ بہت شکریہ۔ ادب دی ٹیک بھج گئی ہے، سہارا گول دیوو ہاں۔ حسنات بھائی، لطیف الفاظ دی بھن گھڑ دا چنگا مستری کھڑیا ہے۔ لطیف الفاظ دی بھن گھڑ دا چنگا مستری کھڑیا ہے، یا انج آکھاں سنارا ہا، سنارا گول دیوو۔ یا انج آکھاں سنارا ہا۔ بہت مہربانی۔ یا انج آکھاں سنارا ہا، سنارا گول دیوو ہاں۔ اور اس حوالے نال ہک شعر تے ہک بولی میں اتھائیں بیٹھیاں لکھی ہے، میں او تہانوں آخر تے سناونی، پہلے شعر سماعت۔ واہ واہ۔ شعر ہے کہ رس ونجن جے سجن بنیریاں تے، مڑ کاں کاں کردے کاں نہیں۔ رس ونجن جے سجن، غلام عباس، رس ونجن جے سجن بنیریاں تے، مڑ کاں کاں کردے کاں نہیں، جیہڑے گڈن پنیری لفظاں دی، او سجن وسردے تاں نہیں۔ جیہڑے گڈن پنیری لفظاں دی، او سجن وسردے تاں نہیں۔ تے جیڈے سگھنے جھاڑ لطیف ہوون، جیڈے سگھنے جھاڑ لطیف ہوون، سدا سر تے رہندی چھاں نہیں۔ شاباش ای قبر نوں پھٹ گئے پترا، توں پیو دا بوڑیا ناں نہیں۔ شاباش ای قبر نوں پھٹ گئے پترا، توں پیو دا بوڑیا ناں نہیں۔ میں آخری بولی کردا پیاں، وقت نہایت تھوڑا ہے۔ تے یقیناً میرے کول 8، 10، 15 شعر تک تاں میرے کول کاپی ہے، میرے کول نویں، لیکن میں ہن سناونا نہیں چاہندا۔ بولی سماعت فرما لو کہ کسے ویکھیا ہے تاں مینوں وی وکھاوے۔ بولی سننا انجم صاحب، کسے ویکھیا ہے تاں مینوں وی وکھاوے، لکھاری کوئی کروڑے ورگا۔